اللہ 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 اللہ۔ اے او حدیث پاک نجوا آدم سرگوشی کرنا، کسی دے کنو کن گل کرنا تاکہ دوجے نو پتہ نہ لگے۔ اے حدیث پاک دے راوی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ اے او صحابی رضی اللہ تعالیٰ عنہ ہے جڑے ہر وقت آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر رہندے ہیں تے آپ صلی اللہ علیہ وسلم دے ایک اشارے نو سمجھدے ہیں تے او دے تے اپنی جان تک بھی نچھاور کرن واسطے تیار رہندے ہیں۔ انہاں دی حدیث نجوا جدو ایک صحابی رضی اللہ تعالی عنہ دے کول پہنچیے تے او بڑے خوش ہوئے کہ اللہ کریم اے بھی اپنے بندیاں دے نال معاملہ فرما سن گئے۔ او دی تحقیق واسطے جدو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی خدمت وچ پہنچے تے عرض کرے دن او اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے خادم خاصا اے تسندسا کہ جڑی حدیث نجوائے اے تسی آپ صلی اللہ علیہ وسلم دے کولو سنی اے تذرہ دساونا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرما دیں ہاں ایک موقع دے ہوتے آپ صلی اللہ علیہ وسلم نے حدیث نجوہ بیان فرمائی اور کی فرمائے قیامت دا دن ہو سی گیا، اللہ کریم ایک بندے نو بلا سن گئے۔ حدیث پاک دے الفاظ مبارک کیا ہیں یدعو علی کنفہ، اللہ کریم اپنے دستے قدرت مبارک نو اس بندے دے اتے پیار دے نال محبت دے نال رکھ سن گئے۔ اللہ کریم دے کان دے اندر فرما سن گئے او میرے بندے دسنا تو فلاں موقع دوتے فلاں گناہ کیتا کہ کوئی نہیں، تین یاد کہ کوئی نہیں۔ بندہ کو جواب دے سی گیا کہ اے میرے رحیم رب میں فلاں موقع دوتے گناہ کیتا جڑا تسی فرما رہے ہو میں بالکل یاد ہے۔ مڑ اللہ کریم دوسری مرتبہ سوال فرما سن گئے تاوی وہ بندہ یہ گل کرے سی کہ اے میرے رحیم رب میں یاد ہے میں فلاں وقت دے اندر فلاں گناہ کیتا اے بندہ پریشان ہو سی گیا، ڈر جا سی گیا، سہم جا سی گیا کہ میرے بارے کی فیصلہ ہو سی گیا۔ اللہ کریم فرما سن گئے اے میرے بندے پریشان ہونے دی ضرورت کوئی نہیں، دنیا دے اندر میں اللہ کریم نے تیرے غلاماں دی پردہ پوشی فرمائی تیرے گناہاں دے اوتے اپنی ستاری دی چادر کر لی جا جس طرح دنیا دے اندر میں اللہ کریم تیرے گناہ چھپا کے رکھیں آج بھی میں اللہ کریم تیرے گناہاں نو معاف پیا کرندا تے تیرے واسطے جنت دا فیصلہ پیا کرندا۔